قال اتي النبي صلى الله تعالى عليه وآله وسلم بكتاب في كتف فقال كفى بقوم حمقا أو دلالة أن يرغبوا عما جاءهم به نبيهم إلى نبي غير نبيهم أو كتاب غير كتابهم فأنزل الله عز وجل أولم يكفهم أنا أنزلنا عليك الكتاب يتلى عليهم إن في ذلك لرحمة وذكرى لقوم يؤمنون. حضرت عمر بن یحییٰ بن جعدہ آپ راوی نے حدیث پاک دے آپ سرکار فرماندے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کوڑ کتاب لے آندی گئی اتی النبی بی کتاب فی کتف حضور علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر ایک کتاب لے آندی گئی کتاب لے آکے تے حضور دی بارگاہ دے اندر پیش کیتی گئی تے میرے نبی سرکار نے جدو کتاب ویکھی حضور نے فرمایا کفا بقوم حمقا او دلالتن ان یرغبوا عما جاءہم به نبیہم الى نبی. آپ سرکار نے فرمایا نبی پاک سرکار نے فرمایا بڑی بے وقوف ہے قوم بڑے گمراہ نے قوم بڑی پاگل تے چگڑ ترین قوم جڑی اپنے نبی دی کتاب نو چھڑ کے کسے اور نبی دی کتاب ال جاوے یا اپنے نبی نو چھڑ کے کسے اور نبی ال جاوے. میرے پاک نبی سرکار نے اے بیان زمین تے فرمایا اتو اللہ دا قرآن آیا رب فرماندہ ہے اولم یکفہم انا انزلنا علیک الکتاب یتلا علیہم. اللہ فرماندہ ہے کیا او لوگ جڑے اے میرے حبیب تھوڑے امتی نے تھوڑا کلمہ جنہ لوگاں پڑھیا کیا انہ دا قرآن تے گزارا نہیں ہندہ قرآن چھڑ کے غیران دی تعلیم ال جاندے نے. میرے پاک نبی سرکار نے فرمایا توجہ میرے پاک نبی سرکار نے فرمایا بڑی بے وقوف او قوم بڑی پاگل او قوم جڑی اپنے نبی دی کتاب نو چھڑ کے کسے اور نبی دی کتاب ال جاوے. نبی سرکار نے فرمایا اپنے نبی دی کتاب قرآن نو چھڑ کے کسے اور نبی دی کتاب تورات زبور انجیل ال جاوے او تے پاگلے تے جڑی قرآن چھڑ کے سدھا سوارا شیطانہ دی تعلیم ال ٹر جاوے. سمجھ آئی میرا خیال دان نبی پاک سرکار نے فرمایا او قوم بڑی بے وقوف تے پاگل ہے بجڑی اپنے نبی دی کتاب چھڑ کے کسے نبی دی کتاب ال جاوے چھڑے اپنے نبی نو تے اگو بھی جاوے کسے نبی ال. سونے نبی نے فرمایا او تے پاگل ہے تے جڑی اپنے نبی دی تعلیم چھڑ کے غیران جاوے. ہون بولو سبحان اللہ. او سمجھدار قوم نہیں او بے وقوف قوم ہے او چگڑ ترین قوم ہے انہاں نو پتہ ہی کوئی نہیں نبی سرکار دی تعلیم دی قدر دا. میرے پاک نبی سرکار دی تعلیم دی عظمت دا انہاں انداز ہی نہیں لایا انہاں قدر ہی نہیں سمجھی. میرے پاک نبی سرکار دے بولا دی عارف کھڑی فرماندے نے فرمایا ککھ سواد نا مصری اندر اتے کھنڈاوی چکھ ڈٹھیاں مصری اندر اتے کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں گلاں نالوں اینا ساریاں چیزاں نالوں
اتے گلاں مدنی دیاں مٹھیاں انہاں لوگاں جنہ قدر نہ کیتی قرآن دی، جنہ قرآن نو کنڈ کیتی، اپنے نبی دی تعلیم نو کنڈ کیتی ہے تے آنکھ بند ہون دی دیر پھر پتہ لگے گا قرآن دی قدر کی ہے۔ اساں خالی قرآن نو اس واسطے محدود کیتا، اسی سمجھنے قرآن موئے بندیاں دے کم ہوندا ہے، یا بندہ مرن والا ہوئے حافظ صاحب نو گھروں بلا کے لے جاندے نے، آؤ حافظ صاحب ساڈے گھر قرآن پڑھو، کی بے قدرہ تو اے سمجھے قرآن پڑھن نال بندے دی جان نکل جاندی ہے، کیا ہوندے سا اوکھے نے تے قرآن پڑھن دی وجہ نال ہوندے سا سوکھے ہو جان گے۔ ایڈی بے قدری جڑی قوم بن جاوے پھر رب ہو جائے قوم دی ہو جائے کافرے کولو بےزتی کرواندا ہے۔ تاں کر کے ساڈے تے غیر مسلم غالب نے قسم خدا دی اگر اساں قرآن نو اپنے سینے نال لایا ہوندا یا محمد عربی دے فرمان نو اپنے سینے نال لایا ہوندا ساری دنیا ایک پاسے رہ جانی سی، مسلمان دا قدم ہر کافر دے اتے آ جانا سی۔